السلام علیکم۔ داتا اک کہندا، پٹیے نہ پھلاں اتے آئی ول نوں، کٹیے نہ پرھے وچ بہہ کے گل نوں۔ پٹیے نہ پھلاں اتے آئی ول نوں، کٹیے نہ پرھے وچ بہہ کے گل نوں۔ رگ ودھ ہوندی انھے کانے لولھے دی، کارا وساندی لوکو دھی گھرانے دی۔ ککے بھورے آدمی تے نہ اعتبار کریے، تے مچھاں آلی رن کول کدے نہ کھڑیے۔ جدوں وی کوئی وی چیز آ نا، کوئی رکھ آ، کوئی پھلدار پودا، جدوں اوہ پکن دے نیڑے آ جاوے نا، اوہنوں وڈھی دا نہیں ہوندا۔ فیر پرھے دے وچ بندہ بیٹھا ہووے، گل پوری سنی دی ہوندی ہے، گل وچوں ٹوکی دی نہیں ہوندی۔ پہلاں اک دی سنی دی ہے، فیر دوسرے دی سنی دی ہے، گل نوں وچوں ٹوکی دا نہیں ہوندا۔ تے جیہڑا گھر آ نا، اوہ کسے چنگے گھرانے دی دھی ہوندی ہے جیہڑی وساندی ہے۔ بہتیاں زنانیاں ہوندیاں گھراں دے وچ پٹیوے کردیاں رہندیاں، لیکن جیہڑی کسے چنگے خاندان نسل دی ہوندی ہے نا، اوہ گھر دے وچ پٹیوا نہیں کردی۔ تے انھے کانے لولھے بندے دی اک رگ آ جیہڑی ودھ ہوندی۔ ایہہ سیانیاں نے کہیا، ایویں نہیں کہیا۔ فیر جیہڑا ککا بھورا آدمی آ، اوہدا وساہ نہیں کھائی تے مچھاں آلی رن دے کول کھڑی دا۔